جو اصول قرآن نے دسے آئے نہیں اصول اسلام سے اصول مرگا جو اصول قرآن نے دسے آئے نہیں اصول ایسے اصول مرگا چند جنہ بھی پامیں حسین ہوئے نہیں حبشی دے پیران دی دھول مرگا چند جنہ بھی پامیں حسین ہوئے نہیں حبشی دے پیران دی دھول مرگا نہیں حبشی دے پیران دی دھول مرگا نہیں حبشی دے پیران دی دھول مرگا لکھاں ماوانے جائے پتے حاکم لکھاں ماوانے جائے پتے حاکم جایا پتنی کسے بھوتول ورگا ایک لکھ تے 24,000 بیچوں ایک لکھ تے 24,000 بیچوں نہیں رسول کوئی میرے رسول ورگا ایک لکھ تے 24,000 بیچوں نہیں رسول کوئی میرے رسول ورگا یا حسن حسین دا پچھڑا ہے ہر رنگ حسین حسین دائے یا حسن حسین دا پچھڑا ہے ہر رنگ حسین حسین دائے ہر سید اس کے نام اندر در اصل ایمان حسین دائے حاکم حق نو کیوں نہ حق منیے حاکم حق نو کیوں نہ حق منیے ساڈے وچ یقین حسین دائے چھڈ کے پاک حسین نو تو دین دسنا ہے تینوں پتہ نہیں دین حسین دائے چھڈ کے پاک حسین